علی کیتے شالا وزیر آؤ فقط مولا علی کیتے میدان خم سجایا گئے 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 فقط مولا علی کیتے فقط مولا علی کیتے میدان خم سجایا گئے فقط مولا علی کیتے میدان خم سجایا گئے میدان خم سجایا گئے علی کتنا ضروری ہے زمانے کو دسایا گئے بڑی مہربانی صحابہ نے یاد کی تھی یا رسول اللہ ممبر بناون دی کیا غرض پئی ہے کائنات کٹھی ہوئی اپنی ویر دا ہاتھ نہ پوے کائنات جلال کی دے من کنت مولا ہو فہذا علی مولا لہم و کلامی جسموں کا جسمی مقصد ہے یہ کیوں سارا کچھ کیتے سرکار نے فرمایا صحابہ او دساواں اے کیوں کیتے تہاڈی زندگی ہوئے صحابات کی دی یا رسول اللہ کدی مومن تے منافق کو پرکھنا ہوئے میں آپ کو نہیں یاد رکھنا نبی صحیح فرمائے یہ محمد کا فرمان صحابات کی دی یا رسول اللہ مومن تے منافق دی پرکھ کرنی ہوئے کوئی پیمانہ زہرا دے بابے فرمایا ہاں اور صحیح فرمایا جدا مومن تے منافق کو پرکھنا ہوئے نا میرے ویر علی دا ذکر کیتا کرو ذکر کیتا کرو شیر سناون لگا سناوا ایو فرمان آقا میرے آقا نے فرمایا والا سناون لگا
بندے ہاتھ چاہنے ہاتھ نہیں چاہنے جنہاں دے ٹھیک ان چاہ چاہیے مفالج نہ تھی سی نعرہ ہے حیدری حیدری یارا وزیراؤ فقط مو